ماشاءاللہ جی، اماں جی نا بالکل تیار ہو گئے، نویں جتی پا کے، نواں سوٹ پا کے۔ انج شاپر پیا سی نا اوتھے۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی، امی جی نے نا تیاری کر لئی اے تے ہن کتھے جا رہے اماں جی، تے اوہ وی تہاڈے نال انشاءاللہ تھوڑی دیر تک شیئر کراں گے۔ ماشاءاللہ جی، جنت گل وی بڑی بےبے دے جھولی چ بیٹھی اے، کہندی مینوں وی نال لے چلو۔ بھیجنا جنت گل نوں۔ ٹھیک اے۔ ماشاءاللہ، ادھر امی جان نے جی پیراں چ نویں جتی پا لئی، جان واسطے تیاری اے، فل تیاری اے۔ مہماناں واسطے جی ہن چاہ بن رہی اے۔ تے ماشاءاللہ جی، اماں جی نا بالکل تیار ہو گئے، نویں جتی پا کے، نواں سوٹ پا کے، انج باؤ بن گئے۔ تے چلے کتھے آ جی؟ بڑے بھائی ول چلے۔ آپی تے بھائی آئے ہوئے لین واسطے۔ ہاں جی، آنا اے کہ کوئی نہیں؟ ہاں۔ کون؟ تسیں آنا اے کہ کوئی نہیں واپس؟ مہینہ لگا اوتھے کیہڑی اے؟ میں 2 مہینے رہ کے آیا۔ چلو۔ لو جی، بھائی ہوری امی نوں لے کے جان گے۔ ہاں جی امی، دوائی تسیں لئی جاؤ نا نال۔ اوہ نہیں، دوئی رہ جانی جیہڑی دوائی نا، زکام تے کھا۔ ہاں، اوہ لئی چلو، فیر میں تہانوں آ کے لے لواں گا۔ ہاں۔ جنت گل۔ منہ میں ڈال لیا، منہ میں ڈال لیا۔ ماشاءاللہ، ہوا وی بڑی ٹھنڈی چلی کھڑی اے تے میں کہیا کپڑے لاہ لینی، خشک وی ہو گئے ہوا دی وجہ توں، تے نالے نا ڈگدے پئے آ، تے اس کر میں لبڑ جانے، فیر مینوں دوبارہ دھونے پینے۔ تھوڑے بہت ہے وچ گلے، اوہ اندر کھول داں گے، آپے سکاں گے۔ لگدا اے کہ جی جیہڑے اسیں ایہہ پودے وچ لائے آ نا، ایہہ والے، اک اوہ ہو گیا، ایہہ ہو گیا، اگے وی، ایہہ وی نہیں ہونے، کیونکہ ایہدے وچ جیہڑی دیکھ نا مٹی ہیگی، ایہہ سیلابے والی مٹی اے۔ دیکھو، ایہہ غلطی نال پے گئی اے، ماسٹر ہوراں نے پا دتی اے، گوانڈھیاں کول پودے لئے سی۔ اس طرح کر، توں اوہ رنگ رُنگ لبھ۔ اچھا۔ جیہڑے اوہ ڈبیاں والے پکے رنگ پئے سی، اوہ لبھ تے میں بازاروں دو برش پھڑ لیاواں۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ جیہڑا اے نا، ایہہ جیہڑے اپنے گھڑے صاحب ہوری پئے نیں، ایہہ تاں ہن بالکل خراب ہو گئے نیں جی، کیونکہ اک سائیڈ توں کالے وی ہو گئے نیں، اوہ نظر آ رہے نا، تے اوہ اُتے وائٹ کلر دا چونا جیہا لگ جاندا۔ ایہہ کر کے ایہناں نوں کلر کردے آں۔ ٹھیک اے۔ تاکہ ایتھے رکھاں گے درمیان دے وچ۔ ایتکی نا اوہ پہلے طرح سادہ نہیں کراں گے، اُتے کوئی ڈیزائننگ کراں گے۔ کوئی وی کراں گے، یعنی کہ خوبصورتی واسطے جی اسیں ایہہ گھڑے ہن کراں گے۔ ٹھیک ہو گیا؟ تے میں برش پھڑ کے لے آؤنا۔ السلام علیکم۔ اوئے آہ کی ہویا پیا؟ سارے شاپر ہی شاپر کھلرے پئے، کپڑے اوراں پراں، ساری سیف ہی کھولی، کم کوئی نہیں سی تے سیف کھول لئی۔ ہور تے کوئی کم نہیں کرن دیندی سی، میں فیر ایتھے کھڑ، میں کہیا چل۔ تے ایہنوں سوا دینا سی جنت نوں۔ ایہہ سوندی نہیں اے تے ایداں ماڑا جیہا کھڑکا ہوندا، ہلے میں اٹھن لگی آں تے فیر اکھ کھول لیندی، ایہہ وی نال اٹھ جاندی، فیر رونا شروع کر دیندی۔ چلو، کلر لبھے؟ آہ دیکھ، آہ برش لے آیا میں۔ ایہہ صحیح اے نا؟ ہاں، ایہہ دو برش، ایہہ اچھے والا، ایہنوں بعد وچ دھو لواں گے، ہیں؟ ہاں، صحیح اے، زبردست۔ ٹھیک اے نا؟ زبردست، کمال، مضبوط وی اے۔ ایہہ جی دیکھو نا، ایہہ دیکھو کی حال ہویا پیا ایہدا۔ ایہہ دیکھو تسیں، اینے سوہنے گھڑے لئے سی جی، سارے خراب ہوئے پئے۔ ہن گھڑے جیہڑے نا، ایہہ دیکھو نا، کالا ہو گیا گھڑا ایس سائیڈ نوں۔ ایہنوں کئی واری دھوتا، لیکن ایہہ صاحب ہوری کہندے میں ایداں ہی رہنا۔ مقدس، دوجا گھڑا چک لیا۔ آہ دوجا گھڑا وی چکی لیا تے نالے پانی دا گھٹ وی مینوں پلا دے، ہیں۔ امی ہوری پتہ نہیں ہن کدوں آن گے، اج آؤندے، کل آؤندے، یا بھائی ہوری چھڈ کے جان گے اپنی مرضی نال۔ ہیں؟ گئے تے واپس کافی دناں بعد، شاید رات نوں۔ اوہ بھائی ہوراں نے گھر بدلیا نا دراصل، اس واسطے فیر اوہ لے کے آئیں۔ جنت گل نوں جی ہن اسیں پیڑھے تے بٹھا دتا، چارپائی تے، ہن ایہہ سکون نال کھیلی رکھے گی۔ میں جا کے پٹرول پھڑ آواں، ہاں جی۔ فیر رنگ کریے۔ تے آہ ویہڑے چ کچرا کنا ہویا پیا، صفائی سفوئی کوئی نہیں کیتی؟ اس نے مینوں کوئی کم ہی نہیں کرن دتا۔ تے نالے ہوا جیہڑی اینی ٹھنڈی تیز چلن دی، جے میں جھاڑو لاؤندی نا، کچرا ایدھر لے کے آنا تے ہوا نے ایدھر آ جانا۔ اچھا۔ بھج نٹھ ہونی، فیر صفائی وی نہیں ہوندی۔ اج ہوا ویسے جی صبح دی چل رہی ہیگی۔ ہجے وی ہوا چلن ڈئی اے، پودے ہلن ڈئے۔ ایتھے فیر وی تھوڑی باہر مٹی اڈ رہی اے۔ میں اس لئی جنت نوں باہر کڈھیا ہی نہیں، ہن کڈھیا۔ ہاں۔ ویسے ڈھک دتا وا۔ دے اندر ہی رکھیا وا۔ نہیں، ایہنوں باہر کڈھی نہیں، ہن موسم چینج ہو رہیا تے ٹھنڈ ہیگی۔ اگے بڑی مشکل نال ٹھیک ہوئی۔ ساریاں دی واری آ گئی نزلے دی، ہن اینڈ تے میری واری آ گئی۔ اچھا۔ کھیلن لگ گئی ایں، اوراں چک کے لیا۔ توں چونا سارا تھلے سٹی جانی ایں، کچرا کھلاری جا رہی ایں۔ ایہناں نوں کپڑا مار۔ برف باری ہوندی پئی۔ ہوا ویکھ نا کنی تیز چلی کھڑی اے۔ لگدا ہن ہواواں دا ویسے ہی سیزن آ گیا، تیز ہواواں دا۔ ایہنوں کپڑا مار ہیں، گھڑیاں دوناں نوں۔ تے آہ نینہہ وی جیہڑی اے، ایہنوں وی کرنا۔ ان شاء اللہ تعالیٰ میں تیل کہہ آیا اک بندے نوں کالا، تے اوہ کہندا کل نوں آ کے لے جاویں، پیا سی تے کوئی لے گیا۔ اک گل آ نی جیہڑی نا راتی کپڑے پھولن دے کم آ گئی۔ ہاں، ایہہ ہے کہ فیر ایہنوں کالا تیل تھلے لا کے، شاپر لا کے تھلے تھوڑی اوراں کر کے ایتھے گڈاں گے، ایتھے، تاکہ جیہڑا ہے نا دیوار توں تھوڑی ہٹ کے۔ بہت ہی کالا ہو گیا تے سبز ہو گیا ہے نا۔ لو جی، کلر الحمدللہ جی ساڈا بن گیا۔ الحمدللہ جی، اک گھڑا میں رنگ کر لیا تے ہن جی اوہ گھڑے کھڑے آ، اوہ وی لاہنے اسی۔ تے مقدس پتہ نہیں کتھے چلی گئی۔ اک تاں کھلارا ایہنے اج اندر بہتا پا لیا۔ آ جا، کتھے رہ گئی ایں؟ اوہ تاں کر لئی، ہو گیا۔ ایہہ پراں چک لینا سی، کھلارا پیا پیا۔ چلو بندہ مہمان آیا ہوندا یا رات نوں لیٹنا ہوندا، کتھے لیٹاں گے؟ اوہ سارا سمیٹ لینا۔ سارا سمیٹ لا۔ اوہ گھڑے میں نا اوہ وی لاہ لئیے ہیں۔ ہاں، اوہناں لاہ کے دھو دئیے تاکہ جیہڑا نا اوہ وی ہو جان۔ اکھڑے پئے نالے تھلے تے کوئی کوا شوا بہندا نا، اگلے دن ڈگن لگے سی۔ آہ دیکھو نا تھلیوں ہلدے آ۔ آہ دیکھ، چک نا، آہ دیکھ۔ ایہہ کوا بیٹھیا سی تے بڑی مشکل نال میں پھڑیا ایہنوں، نہیں تے گر جانے سی تھلے۔ آہ شیشے شوشے لاہ کے نا ایہناں دے۔ کی خیال ہے؟ ہاں، میں تاں جڑیا ہویا۔ ایہہ ایتھوں جڑیا ہویا، لیکن ایتھوں توڑ لینے ہلکا جیہا۔ ہیں؟ فیر جوڑوں گی۔ نہیں، جوڑن دی ضرورت ہی نہیں، کھول لینا آپاں۔ کی خیال ہے؟ نہیں۔ ایہہ وی لاہ نا۔ آہ دیکھ۔ ایہہ کی؟ ایہہ لاہ دئیے، ایہنوں کی کرنا ہن؟ ایہناں نوں ہور استعمال وچ لیاؤں۔ ہتھ تے سکاچ پھر یار۔ لے، کھل گیا۔ میں تینوں کہیا سی نا کھل جانا۔ ایہہ ایویں ماڑا جیہا اڑیا ہویا سی۔ ہاں، ایداں صاف ہو جانا۔ اوہدے توں وی سارے شیشے شوشے لاہ دے، ہیں۔ فیر ایہہ کچرے سٹنے، ایتھے نہ سٹیں تے ہتھاں ہتھاں چ لگ جانے۔ فیر الحمدللہ جی جنت گل نوں وی نا سلا دتا، بڑی مشکل نال سلایا وا۔ تے ہن جیہڑا تسی گھڑے دیکھ رہے ہو گے نا، پکا رنگ کیتا سی، سلابے والے سی نا گھڑے، تے رنگ جیہڑا پکا کیتا سی اوہ وی ایدھر توں اتر گیا۔ تے ہن ایہنوں دھو کے چنگے طریقے نال، تاکہ جیہڑا کوئی رنگ اتردا اوہ لتھ جاوے، فیر ایہنوں رنگ کر دیو۔ دھوتے گئے؟ دیکھ لے، پکا رنگ کیتا سی تے اتر گیا۔ سلابے تے پکا رنگ ہی کم نہیں آیا۔ ایداں ہی صحیح ہے، سک جان گے۔ ہتھاں تے ہی لگدا جاندا، دیکھ لا۔ چک کے لے گئی ایں گھڑے۔ اوتھے نا نکی نکی روڑی جیہی سی، رنگ دے نال جڑ جانی سی، تاں کر کے۔ روڑی کتھے جی؟ سیمنٹ جیہا نا ٹٹا ہویا، تاں کر کے۔ اچھا۔ ایہناں نوں سکن تے ٹائم لگنا ہے، رنگ لہندا پیا جے۔ انج الٹا کر رہی ہے تے تھلیوں مٹی لگ جانی رنگ نوں، الٹا نہ کر۔ جنت، ادھر تیری مما دیکھو کتنے شاپر ڈال رہی ہے شاپر میں۔ ایہہ جی سارے شاپر ایہنے سیف وچ رکھے ہوئے سی۔ جتھے جتھے شاپر پیا سی نا، اوتھے اوتھے سلابا لگ گیا۔ ہاں، ایہہ شاپر رکھے کاہدے واسطے ہوئے سی؟ ایہناں چ چیزاں پئیاں سی، ساری خالی کر کے میں سیٹ کیتا بیگ اک دے وچ، چیزاں، کپڑے جیہڑے سی ایہناں دے وچ، اوہ میں اک جگہ تے بیگ چ پا کے سارا کچھ رکھ دتا، باقی سارے خالی کر چھڈے۔ چل چھیتی کر لا، ہن تاں بھکھ وی لگی کھڑی ہے۔ ایہہ کی سردیاں دے کپڑے کڈھ ہی لئے؟ ایہہ جی میں سوٹ لیا سی پچھلے سال، تے بڑا موٹا ماشاءاللہ سوٹ ہے، کپڑا ہے نا۔ کلر ہلکا ہو گیا۔ کلر ہلکا ہو گیا، بڑا سردی روکدا ہے۔ ہاں جی، دیوار پا دیندا ٹھنڈی ہوا۔ ہوا چلن ڈئی سی، میں کہیا چلو گرم سوٹ استری کر دینی آں، ٹھنڈ توں بچاں گے نا۔ Thank you, بہت شکریہ، بہت بہت شکریہ، اینا خیال کیتا۔ شام وی مقدس ہو گئی۔ تے ہن بلکہ اس طرح کر، کپڑے استری میں کر لینا، توں روٹی بنا لا۔ ٹھیک ہو گیا؟ اٹھ، چھڈ دے، بھکھ لگی کھڑی اے۔ ہنیرا وی ہو گیا جی، تے لکڑی وی میریاں آ گئیاں۔ لائٹ بال دتی اے جی، لکڑی وی آ گئی۔ السلام علیکم بھائی جان، کی حال اے؟ بھائی آیا کہ نہیں آیا؟ اک رکشہ لکڑ کڈھ کے نا، ٹائم نہیں لویا اچھا نا۔ ہاں، فل سنی تے نہیں اے؟ او نہیں یار، توں بادشاہ بندہ، توں ایں تیرے نال سپنا ہوندا ایویں۔ بابا گلی پا لے تے پیروں، لیکن چھانٹی کیتی اے۔ اچھا۔ ہتھ کرے، ہتھ لگا، ہتھ لگا۔ چلو زور لاؤ، زور لاؤ، زور لاؤ۔ ایتھے۔ لکڑ لگ جاوے نا۔ اک آہ لکڑ میرے پیراں چ پئی اے۔ ایہہ آ دیکھ، ایہہ آ لا۔ صحیح ہو گیا۔ لکڑی جی الحمدللہ آ گئیاں۔ تے ایہہ تھوڑیاں جی گلیاں وی ہن جی ہیگیاں، تے ایہہ کوئی نہیں، سک جان گیاں۔ جے سکیاں بالکل وی تاں اوہ بہت مہنگی لکڑ اے جی سکی۔ تے ایہہ جی 600 روپے توں من۔ تے بازاراں چوں ویسے کسے کول منگیے تے کوئی دیندا ہی نہیں اج کل لکڑ، کیونکہ لکڑ بہت قیمتی ہو گئی اے۔ ہو گئی ویہلی؟ ایہہ کی اے؟ کارڈ نیں، میں کہیا کتے کوئی عربی دا نام لکھیا ہویا۔ اچھا، اچھا۔ تے شاپر جنے میں نا عمران انے اکٹھے کر دتے نا کہ اوہ تاں میں دیکھ لیا۔ حساب نہیں۔ ایہہ میں دیکھ لیا۔ کھڈا میں بھر دتا۔ کھڈے چ وی رکھیا؟ ہور، آ ہور کر دتے سارے، ہن شاپر چ دبا دتے۔ اینے شاپراں نوں کی کرنا آپاں؟ کمرہ پانا شاپراں دا؟ سوگا سردیاں، سردیاں سکون نال اگ بالاں گے۔ مزہ نہیں آ گیا؟ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ امی وی جی اج کوئی نہیں آنا، کہندے کہ اوتھے رہنا۔